الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واللیل اذا اسعس والصبح اذا تنفس آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے پڑھو صاحب الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ والا آلکہ وصحابکہ یا محبوب رب العالمین اللہ رب العزت حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرات طولہ باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القد بزرگو عزیز دوستو قابل صد احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر جس دے اندر احکر نو حاضری دا شرف حاصل ہو رہا ہے میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو مجھ گناہگاروں بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے تو اڈا ذوق شوق ویکھ کے میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے محبت نو اسی طرح جوان رکھے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء
لا یشکا جلیسہم، یہ جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، یہ محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہتا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ جے تے تقریر سنن دا موڈ ہے تو سارے جنے گوڈیاں تو ہاتھ تھلے کرو، دو زانو ہو کے بہو یہ چوکڑی مارو۔ ہاں بڑی مہربانی۔ ایک ہندی عادت ایک ہندی عبادت وچ فرق کرنا سیکھو۔ گوڈیاں تے ہاتھ رکھ کے بہنا ہے ساڈی عادت، لیکن جدوں محفل پاک وچ آ جائیے دو زانو ہو کے یا چوکڑی مار کے بھئیے تے ویکھن والے نوں پتہ لگ جاندا ہے یہ بندہ عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے۔ ننگے سر پھرنا ساڈی عادت ہے، لیکن جدوں اسی محفل پاک وچ آ جائیے سر تے ٹوپی رکھیے یا کپڑا تے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے۔ ہاتھ چھڑ کے چلنا پھرنا ساڈی عادت ہے، جدوں نماز وچ ہاتھ بن لئیے تے ویکھن والا سمجھ جاندا ہے یہ عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے۔ تو یہ فرق کرنا سیکھو بڑی مہربانی۔ میں تہاڈا زیادہ وقت نہیں لینا، چند باتاں تہاڈے گوش گزار حضور دے میلاد دے حوالے نال کرنیاں نے۔ اگر تہاڈی توجہ ہے تو میں اپنی تقریر شروع کراں۔ اے جنہ بندیاں نے کاندھ نال ٹیک لائی ہے تسی اٹھ کے تے میرے سامنے آؤ، اگے آؤ، اگے ایتھے آؤ میرے سامنے، انج نہیں جنہ بارش ایتھے آ جاؤ، ایتھے اگے سامنے میں اصل تقریر زندہ باد لبیک لبیک یا رسول اللہ اچھا جی ہون توجہ میرے وال رکھنی ہے، نعرے ایسا مار لینے ہون پوری تقریر نعرہ اس واسطے ماری دا ہے کہ مولوی صاحب مصاب مل جائے، اس تو نہیں مارنا پر نکڑی جائے۔ کئی بندے نعرہ مارن لگے آنکھاں بند کر لیندے نے پھر سانو کوئی اشارہ ہی نہ کرے، پھر جننے ہوندے نے سارے مار کے اڑ دے۔ نعرے سارے تے ساڈا یقین ہے الحمدللہ، اسی نعرے مارے بھی نے تے اسی نعرے نال پیار کرنے، لیکن میں عرض کرنا چاہنا پہ چند باتاں سی ایک دوسرے نال بہ کے کر لئیے۔ نعرے جنی دیر تک وجن گے وہ درمیان والا وقت جڑا ہے وہ بچوں کٹیا جائے گا، میں چاہنا کہ وہ ربط قائم رہے، نعرہ کتے وجے بار بار نہ وجے۔ توجہ ہے توڑی گل سمجھنی ہے میرے وال توڑی اگر توجہ ہے تے توجہ جی۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ اور اگر کوئی بدبخت نہ محفل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ تسی سارے خوش بخت ہو، اللہ تواڈے بختاں نوں مزید بلند فرمائے۔ قرآن پاک دی آیت کریمہ میں تواڈے سامنے پڑھی ہے، اللہ فرماندا ہے واللیل اذا عسعس، رات دی قسم ہے جیڑی رک کے گزر رہی ہے، والصبح اذا تنفس، تے صبح دی قسم ہے جیڑی تیزی نال آ رہی ہے۔ حضرات رب کائنات کی بارگاہ چال میں تصور چرز کریے مالکہ ہر رات گزرتی ہے، ہر صبح ہوتی ہے، کیا ہر رات دی قسم ہے یا ہر صبح دی قسم ہے؟
فرمایا نہیں، قسم جدوں فرمائی جائے کسی اعلیٰ شے دی، عرفہ شے دی، پاک شے دی، عظمت والی شے دی، یا اللہ پھر کس رات کس صبح دی قسم، فرمایا اس رات اس صبح دی قسم ہے جدے وچ میرا محبوب آیا ہے۔ ملا معین کاشفی اپنی کتاب معارج النبوہ دے اندر لکھ دینے کہ رات رب دی بارگاہ چرز کر دیئے مالکہ میں رک رک کے اس واسطے گزر رہی ہاں تیرے نبی دی ولادت دی نسبت منوں ملے۔ صبح کہن دیئے میں تیزی نال اس واسطے آ رہی ہاں کہ نبی پاک دی ولادت دی نسبت منوں ملے۔ رات کہن دیئے اگر نسبت ولادت مصطفیٰ منوں نہ ملی کہ میں محروم رہ جانا۔ صبح کہن دیئے اگر نسبت ولادت مصطفیٰ منوں نہ ملی کہ میں محروم رہ جانا۔ اللہ فرمایا اے رات تے صبح غم نہ کرو، میں اپنے نبی نوں اوے کنا گائیو دوں، رات جا رہی ہوئے گی صبح آ رہی ہوئے گی۔ اور حضور دی ولادت کدوں آئی ہے؟ نور پیر دے ویلے۔ اور تو انہوں پتہ ہے نور پیر دا ویلہ کیوں آکھ دے کہ حضور نے نور تے جس دن آئے ہو سی پیر دا، اس واسطے کہندے نے نور پیر دا ویلا۔ آج تسی نبی پاک دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہو، میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی تسی حضور دے ذکر دی محفل سجائی ہے، جدو نبی پاک مکے تشریف لے آئے سان انہاں نبی پاک دا میلاد منایا سی جڑا تسی منا رہے ہو؟ جدو نبی پاک مکے چاہے سن انہاں تے نبی دا میلاد نہیں منایا، شاہ جی تسی کیوں منا دے ہو؟ میں کیا پاگلا انہاں نہیں سی منایا تاں ہی تے اسی منا رہے ہیں۔ میں کہا جدو نبی پاک مکے تشریف لے آئے سن وہ جو اس وقت مکے دے اندر مومن کنے سن تے کافر کنے سن؟ اندھا جی سارے کافر سن، مومن تے کوئی نہیں سی۔ میں کہا پاگلا پھر عقل کر، نبی دا میلاد مومن مناندے نے کافر نہیں مناندے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ انہوں کو تھوڑا جا سیٹمنٹ کرو تو اڈی مہربانی ہے۔ ہاں جی مہربانی، ایدی کو ڈلے تو بغیر میں نہیں جے پڑھ سکتا، جدو ترنم لگے ڈلے ضرور ہونی چاہیے، ہون پامیں انجی روے کوئی مسئلہ نہیں۔ توجہ ہے تو اڈی بھائی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے تشریف لے آئے سوال ہے ہونا لوکاں نے میلاد نہیں منایا تے شاہ جی تسی کیوں منا رہے ہو؟ میں کہا بھی ادوں تے مومن ہے ہی کوئی نہیں سی تے پھر نبی دا میلاد مومن مناندے نے کافر نہیں مناندے۔ اور ایک گل ذہن وچ رکھیا جے کافرہ نبی پاک دا میلاد ادوں بھی نہیں سی منایا تے اج بھی نہیں مناندے، مومنہ ادوں بھی منایا سی تے اج بھی منا رہے ہیں۔ گل دی سمجھ آ رہی؟ منوں کہندہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو چلے گئے نے تے ہون میلاد کا دا، جدو آقا فوت ہو گئے بعد اللہ مر گئے مٹ کے مٹی اچ مل گئے تے ہون حضور دا میلاد تے خوشیاں کر دے ہو؟ میں کہا میرے آقا اکو واری گئے سن تے کائنات دا نظام رک گیا سی۔ اللہ کرے تو انہوں میرے جملیاں دی سمجھ آ جائے، اکو واری حضور گئے سن تے زمانے دا نظام رک گیا۔ آقا فرماندے نے میں معراج تے گیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، سیر کر کے واپس آیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، اجے بھی تو انہوں سمجھ نہیں آئی۔ آقا فرمایا جدوں معراج تے گیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، سیر کر کے واپس آیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی۔ اعلیٰ حضرت امام اہل سنت شاہ امام محمد احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے نے آقا نے جہانہ دی جان تے جدوں آقا نے اس جہان نو چھڑیا تے نظام رک گیا، فرمایا آقا واپس آئے تے جان آ گئی تے نظام چلن لگ پیا، آج تک چل رہا ہے اور قیامت تک
چلتا رہنا ہے. میں کہا جدوں گئے سن وہ تو نظام رک گیا سی, اگر ہون گئے ہوندے تے نظام مک جاندہ. ہوئے اسی ہیں ماں اس گل دی دلیل ہے, وہ جو نہ تھے تو کچھ نہ تھا, وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. ارے جان ہے وہ جہان کی, جان ہے تو جہان ہے. تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, علماء اہل سنت ہے تو جو. اور میں کیا آقا ہے نا تے آج اسی ذکر کر رہے ہیں, آج اسی ہیں وہاں. اگر آقا گئے ہوں دے تے آج جہان مک جاندہ. کہندہ 12 ربیع الاول کو تو نبی پاک کا وصال ہے تو تم خوشیاں کرتے ہو. اچھا ہے نا دی چالاکی نہیں تسی دیکھی, جے 12 ربیع الاول والے دن حضور دی آمد دی خوشی کریے تے کہن گے اس دن تے وصال ہے, تسی غم کیوں نہیں منان دے. تے جے 10 محرم نو کربلا والے دا غم منا لیے تے کہن گے سوگ تے 3 دن ہوندہ ہے. تو انہوں سمجھ نہیں آئی میں آکھیا کی تو انہوں میری گلان دی سمجھ نہیں آئی میں کی آکھیا. جے 12 ربیع الاول نو حضور دی آمد دی خوشی کریے تے آکھن گے بھئی اس دن تے وصال تے تسی غم کیوں نہیں کر دے, خوشیاں کیوں کر دے ہو. تے جے 10 محرم کربلا والے دا غم منائیے تے کہن گے سوگ 3 دن ہوندہ ہے تے تسی ہر سال ہی سوگ کر دے ہو. میں کہا پاگلو تسی ہے جے کی نہ خوشی کر دے ہو نہ غم کر دے ہو. میں کہا پھر میں نے دس دیو نبی دا میلاد کس دن ہے. آندہ جی 9 تاریخ نو. میں کہا سانو تے کوئی اعتراض نہیں, تسی 9 نو مناؤ انشاءاللہ اسی میں شرکت کرانگے, پر مناؤ تے صحیح نا. اندہ 12 ربیع الاول میں نبی پاک دا وصال ہے. میں کہا ذل حج تو لے کے 12 ربیع الاول تک ایک مہینہ 29 دے تے باقی 3 دے, یا ادھے 29 دے تے باقی 3 دے, یا سارے 3 دے تے یا سارے 29 دے. وہ کسے حوالے نال توڑ مڑوڑ کے دن گھڑنا ہے 12 ربیع الاول دا دن نبی پاک دے وصال دا دن نہیں بڑھتا. اگر تو کہنا ہے نبی پاک دا وصال 12 ربیع الاول نو ہویا تے صحابہ اکرام روئے تے تسی خوشیاں کر دے ہو. میں کہا صحابہ تے بے ہوش ہو گئے, وجہ کیے آقا انہاں کڑائے سن جسمانی طور پہ. صحابہ کیوں روندے رہے کہ حضور انہاں کڑائے سن جسمانی طور پہ. جدوں آقا مسجد چوندے سن تے صحابہ دید کردے سن نالے عید کردے سن. آقا بیان کردے سن صحابہ دید کردے سن نالے عید کردے سن. آقا غزوات تے جاندے سن صحابہ دید کردے سن نالے عید کردے سن. جدوں آقا دا وصال ہو گیا ہن صحابہ پریشان ہو گئے. اگے آقا مسجد ہوندے سن تے نظر آ جاندے سن, ہن ظاہری طور تے آقا نظر نہیں آنا. اگے آقا بیان کردے سن تے اسی سنتے سن, ہن آقا نے نظر نہیں آنا. اگے غزوات تے جاندے سن اسی نال جاندے سا, ہون آقا نے نہیں جانا. صحابہ تے اس تو روندے رہے بھئی آقا جسمانی طور تے ہون نظر نہیں آنا. اوہ اسی کیوں روئے, ساٹھے کڑ آقا جسمانی طور تے نہیں بلکہ روحانی طور تے آئے. اسی خوشیاں اس تو منا رہے ہیں جدوں دے آقا ساٹھے کڑ آئے نے کتے گئے ہی نہیں. جدوں دے آقا ساڑھے کل تشریف لے آئے ہیں نا کہتے گئے ہی نہیں. النبی اولا بالمؤمنین من انفسہم, میرا نبی تے مومنہ نہیں جانا تو بھی نیڑے. تو پھر ہم خوشیاں کیوں نہ منائیں. اللہ خوشیاں منا رہے ہیں محبوب دے کے, صرف اسی نہیں منا دے, رب منا رہے ہیں. اور میں کسی اہم میں ایرے گیرے دی گل نہیں کردا پہ. الخصائص القبرہ پہ پڑھنا امام سیوطی نو. امام سیوطی کون ہے جڑا ہزاراں سارا بعد حضور تو بعد تشریف لے آئے, پر میرے نبی نے 70 تو زیادہ مرتبہ وہ جاگتیاں سردیاں کھانار اپنا دیدار کرا چھڑیا. میں مدارج پہ پڑھنا عبدالحق محدث دلوی جن نے 18 سال مصطفیٰ دے قدمائے چبہ کے حدیث دا طرف دیتا ہے تے نالے اپنی داڑی نال مصطفیٰ دے درتے ہر وقت جھاڑو دیتا ہے. اگر کوئی پچھدا سی عبدالحق کہہ کیے کہندے سن نبی دے دردہ جھاڑوے ایک دی نہیں سی آکھیا داڑی ہے.
تے روزانہ مصطفیٰ دا دیدار کر دے سے روزانہ حضور دا دیدار ایک دن آقا نے فرمایا عبدالحق دہلی چلا جا عبدالحق دہلی چلا جا ہونوں دے کونوں پوچھ کے بیکھو نا جنہوں لگی ہوئے کیونکہ قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں او پچھلے لوگ جدائیاں کوڑوں آتے دیندے گئے دعائیاں تے لمبی رات جدائیاں والی تے پل بر سکھیاں بانے تے جیڑا روگ عشق دا کہتی آتے سوئی درد پچھانے انہوں پوچھو جنہوں لگی ہے کیا کنوں جدوں حضور فرمانا دہلی چلا جا دہلی چلا جا انہوں اتھے جا کے تو دل نہیں لگدا دہلی جا کے تو دل نہیں لگدا تے حضور خواب چاہ گئے فرمایا عبدالحق اتھے تے دل نہیں سی نہ لگدا اتھے تے تو قدمہ چ بہ کے انتظار کردہ رہے ہیں تے ویکھدا رہے ہیں تے دید کردہ رہے ہیں ہن پریشان ہون دی لوڑ نہیں تیرا آقا اتھے آ کے تینوں دیدار کرایا کرے پتہ چلے آل سنت کو ایڈا یتیم مسلک نہیں آل سنت دے پچھے کامل اولیاء کاملین دا ہاتھ ہے جنہاں نو روزانہ مصطفیٰ دا دیدار ہوتا ہے اونا اولیاء دا ہاتھ ہے اور آپ لکھتے ہیں رب خوشیاں منا رہے ہیں محبوب عطا کر کے خوشیاں منا رہے ہیں حالانکہ محبت دے خلاف ہے یہ تو سجے کھبے بیکھنا ہے وما علینا الا البلاغ اجے اس طرح ہی تساں کرنا ہے تیج نہیں تواڈی توجہ میرے وال ہونی چاہیے تسی ادھر ادھر وہ بندہ ادھر جاندا تسی ادھر نوں دھیان کر لیندے ہو ادھر جاندا ادھر دھیان کر لیندے ہو تہاڈا دھیان تے میرے وال ہونا چاہیے توجہ اللہ اکبر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تے دیوانے اور رب خوشیاں منا رہے مصطفیٰ دے کے اللہ تے خوشیاں منا رہے کدی کسی نے محبوب اپنے تو جدا کر کے خوشی منائی اے پکھا بند کر دے جی تواڈی مہربانی کدی کسی نے اپنا محبوب کسی نو دے کے تو خوشی نہیں منائی اور میں ایدی مثال دے دینا اگر کوئی بندہ اپنی بیٹی دی شادی کردہ ہے تو فطرتی طور تے جڑا بندہ اپنی بیٹی کسی نو دے رہا ہے اور روندہ ہے جڑا لے کے جا رہا ہے خوشیاں منا رہے ہیں ایسا ہوندہ ہے نا جڑا دیندہ ہے وہ روندہ ہے جڑا لے کے جا رہا ہے وہ خوش ہے جڑا محبوب دے رہا ہے اوہ خوشیاں منا رہے ہیں حالانکہ محبوب ساڑھے کو آیا ہے تو سانو خوشیاں منانیاں چاہیے نا اللہ منا رہے ہیں کیوں منا رہے ہیں ساڑھا محبوب ساڑھے تو جدا ہوئے تو دور ہو جاندہ ہے پر اللہ نے محبوب دیتا تے ہے پر دور نہیں کیتا گل بدل گئی محبوب دیتا ہے پر دور نہیں کیتا گل بدل گئی ہے جدوں تک مصطفیٰ دا نہیں کیتا وہ جتھے خدا سی اتھے مصطفیٰ سی جدوں محبوب دے چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اتھے خدا ہے لوجد اللہ تواب الرحیم میں دی تشریح نہیں کرنا لوجد اللہ تواب الرحیم اللہ نے محبوب دیتا ہے تے دور نہیں کیتا جتھے مصطفیٰ ہے ہنو تھے خدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اگر میلاد نہیں منایا تسی کیوں منان دے ہو ہونا چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لان دے ہو ہونا بینر نہیں سن لائے تو تسی کیوں لان دے ہو اگر میری مثال سمجھ چاہ گئی اس بات میلاد سمجھ آ جائے ایک کندی جڑ ایک کندہ تنا جڑ ہوئے تے تنا ہوندہ ہے جڑ نہ ہوئے تے تنا نہیں ہوندہ جڑ زمین چندی ہے تنا باہر ہوندہ ہے جڑ پھڑ نہیں دیتی تنا پھڑ دیندہ ہے تے جے کوئی تنے نو جا کے آکھے
تیری جڑ پھڑ نہیں دیندی تو کیوں دینا ہے؟ وہ آکھے گا بدبختہ میری جڑ ہے تے پھڑ دے رہے ہیں، میری جڑ نہ ہوندی میں کدی پھڑ نہ دیندا، پر فرق ہے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دیے تے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا۔ وہ صحابہ ساڈی جڑ نے، وہ میلاد مناندے رہے نے تے اج اسی منا رہے ہیں، پر فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن، اسی اپنے دور دے مطابق منا رہے ہیں۔ اگر کوئی کہے انہاں چنڈیاں نہیں سن لائیاں تے تسی کیوں لاندے ہو؟ جدوں قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی، قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی، قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی، جدوں قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تقاضا کریں تے پاگل ہے۔ وہ کہندا ہے انہاں بینر نہیں سن لائے تے تسی کیوں لاندے ہو؟ نبی پاک دے چچا حضرت حمزہ جام شہادت نوش کیتا، وہ ایک ہی چادر ہے، نبی پاک دے چچے دا سر کج دن تے پیر ننگے، پیر کج دن تے سر ننگا۔ آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں تے گھا پا دیو۔ جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینراں دا تقاضا کریں تے پاگل ہیں۔ میلاد ہونا بھی منایا، میلاد اسی بھی منا رہے ہیں، پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق مناندے رہے، اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے ہیں۔ توجہ ہے؟ اور پھر اللہ دا حکم ہے قرآن کل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔ محبوب انہاں لوکاں نوں آکھو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، اودی رحمت ہوے، خوشیاں مناؤ۔ تے اے دے کوئی دو رائے نہیں، اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی نے۔ وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا اللہ دا نبی فضل کبیر بھی ہے تے رحمت بھی ہے۔ اسی 12 والے دن جلوس کٹ کے تے نعتاں پڑھ کے تے نعرے لا کے لوکاں نوں دسنے ہاں وہ 12 والے دن سانوں اللہ دا فضل بھی ملیا تے اللہ دی رحمت بھی ملی ہے، اسے واسطے خوشیاں منا رہے ہیں، اسے واسطے خوشیاں منا رہے ہیں۔ میں کیا تو آڈے کر جمعے جدو چھوٹا جنا بالے وہ کار کر بندو تو سی لڈو ماں دے تھاڑے تے خوشی نال ہووے ہر دل جی نحالے خوش کر ملا یہ تے آمینہ دا لالے اوے قائد آدم دے منانا جے جائزے علامہ اقبال دے منانا جے جائزے نبی دا میلاد بنانا کیوں نہ جائزے اوے سانو تو سی کہندے ہو میلاد مناؤ نا اوے ملا جی سانو اس کم تو ہٹاؤ نا حضور کے میلاد کا ذکر کرنا یہ اہل سنت کے روح کی غذا ہے۔ کسے دے کار پتر پیدا ہوئے خوشی دا اظہار ضروری ہے، اور خوشی دے اظہار میں حضور نے سنت بنایا ہے۔ سنت پتر پیدا ہوئے تے عقیقہ سنت، عقیقے دے اندر گوشت کرنا سنت، منڈا ہوئے تے 2 تھی ہوئے تے 1 بکرا، یہ سنت ہے۔ لیکن شریعت ایڈی تانگ نہیں، اگر کوئی بندہ ماڑا ہے وہ پتر دا 1 ہی دے سکتا ہے تو 1 ہی دے لوے، اللہ تعالیٰ قبول کر لے گا۔ تے پتر پیدا ہوئے تو خوشی ویچ اسی عقیقہ کرنے ہیں، تے عقیقے ویچ گوشت کرنے ہیں، تو خوشی دا اظہار کرنے واسطے اپنے رشتہ داروں بلا لینے، رشتہ دار ہوندے نے کار صاف کرنے، نویں کپڑے سلوانے، ساڑیاں عورتاں کپڑے سلوانیاں، فلان رشتہ دار دے کار اللہ پتر دیتا ہے، وہ دی خوشی میں چلے ہیں۔ پھر اتھے صرف گوشت نہیں پکدا جڑا نبی دی سنت ہے، اتھے زردہ بھی پکدا ہے، اتھے پلاؤ بھی پکدا ہے، اتھے بریانی بھی پکدی ہے۔ اگر سردیاں ہون تے گرین ٹی، اگر گرمیاں ہون تے کوک تے سپرائٹ۔ میں پوچھنا چاہنا تو پتر دی خوشی کرنا ہے تے سنت تے صرف گوشت تے عقیقے وچ، اے سپرائٹ تے سنت نہیں۔ بولو ایک کوک سنت ہے، سپرائٹ سنت ہے، واقعی گا جی سنت نہیں، پر اپنے پتر دی خوشی اچ پیا کرنا یہ نجائز بھی نہیں، کیونکہ خوشی دا اظہار کرنا یہ نبی پاک دی سنت ہے، تے اظہار پیا کرنا یہ نجائز نہیں۔ میں کہا تو پتر دی خوشی کریں تے جو مرضی کریں یہ نجائز نہیں۔ تے میں کہا جی دے صدقے اللہ تینوں پتر عطا کیتا ہے، تے جی دے صدقے پتر تیرے نو یہ حقیقہ ملیا، اگر اسی او دی خوشی کریے تے نجائز کیویں ہو گیا؟
پھر پتر جوان ہو جائے تو پتر دی شادی کرنے، شادی وچ ولیمہ سنت، اور آقا دا فرمان ہے ایک مرد کلا ہے تینوں عورت مل گئی، ایک عورت کلی ہے تینوں مرد مل گیا. ہن لوکاں نوں چھوارے لٹاؤ، یہ حضور دی سنت، چھوارے لٹا کے منہ میٹھا کراؤ انہاں دا. حالانکہ منہ او دا میٹھا ہونا چاہیے ہے جس بندے نوں خوشی ملی، پر آقا فرماندا ہے لوکاں دا منہ میٹھا کراؤ. چھوارے لٹا کے کھجور دا ذکر نہیں کیتا، کیوں کہ کھجور دا ذائقہ زیادہ دیر تک منہ وچ نہیں رہندا، لیکن چھوارا عرب دی چاکلیٹ گنیا جاندا ہے. آقا نے فرمایا چھوارے لٹا کے لوکاں دا منہ میٹھا کراؤ. کیوں؟ ایک مرد نو عورت ملی تے ایک عورت نو مرد ملیا. اور میں کہا جے مرد نو عورت ملے تے عورت نو مرد ملے تے منہ میٹھا کراویں تے جنہاں نو کائنات دا والی ملیا او شربت پلا کے لوکاں دا منہ میٹھا کیوں نہ کراویں؟ اسی شربت پلا کے منہ میٹھا کیوں نہ کرائیے؟ اللہ دی قسم اٹھا کرنا، آقا دا فرمان ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. فرمایا پتراں نال ود کے اگر مصطفیٰ نال پیار نہ کیتا جائے تے ایمان کامل نہیں. وہ اہل سنت نے تے کدی ہر سال اپنے پتراں دی سالگرہ نہیں کیتی، پر نبی پاک دا میلاد اساں کدی نہیں کھجایا، ہر سال منا کے تے لوکاں نوں دسنے وہ سانو پتر پیارے نہیں، اللہ دا رسول بڑا ہی پیارا لگدا. سانو اپنے پتر پیارے نہیں، اللہ دا رسول بڑا پیارا ہے. حضرات ان توجہ کرو، رب کائنات نے فرمایا او جبریل وہ نور دی چادر لے کے آ. جبریل چادر لے کے آ گئے، اللہ کی کراں؟ فرمایا مکے جا کے میرے گھر دی چھت تے جا کے وہ نور دی چادر پا کے آ. عرض کیتی مولا اگے کپڑے دیاں چادراں تے پیندیاں ویکھیاں سن، اج نور دی چادر پہلی باری. جواب آیا وہ جدوں محبوب دے آن تو پہلے اساں کچیاں کوٹھیاں دیاں چھتاں وہ نور دیاں چادراں نال وہ گج دینیاں نے. جدوں نبی آئے گا وہ بے کساں دا کس بنے گا، بے آسریاں دا آسرا بنے گا، بے سہاریاں دا سہارا بنے گا. حضرات جبریل آ گئے، آ کے بیت اللہ تے جدوں چادر پائی آسماناں تے بدل گجیا. جبریل پوچھیا وہ بدلا توں کیوں گجنا؟ آندہ مینوں بھی دے، آندہ توں کی منگنا ہے؟ آندہ نبی پاک دی آمد جو انعام بیت اللہ نو عطا ہویا وہ مینوں بھی عطا کر. جبریل کہندہ میں کونا وہ دین والا وہ دے کڑوں منگ لے جن نے بیت اللہ نو عطا فرمایا. میں کون دین والا؟ اس رب کو مانگ جنہیں بیت اللہ نو دیتا ہے. میں تھے مثال دین لگا تاکہ گل واضح ہو جائے. کسے پنڈ برات بیٹھی ہوئے نا یا میرج حال اچھ جنج بیٹھی ہوئے، جنج تے منگن والے آ جاندے نے. ایتھے بھی ہوندے نے کہ نہیں؟ آندے نے آ جاندے آ جاندے تے منگن والا جدوں اندر وڑدا ہے نا تے پوری جنج تے نظر پاندا ہے. او دی سب تو پہلا نظر اس بندے تے جاندی ہے جن نے بوسکی دا سوٹ پایا ہو، ویل لک، ویل ڈریس. انہوں جا کے پتہ کیا کہے گا؟ چوری جی مبارک ہوئے. وہ آندہ میں نہیں، تُسی تے اگے کوئی نہیں نا. چوری جی مبارک ہوئے. آندہ میں نہیں. آندہ جی وہ کون ہے پھر؟ وہ ہن شرارتاں دے ول اشارہ کرے گا جڑا رج کے کنجوس ہے جنہیں کدی کسی نوں ککھ نہیں دیتا. انہوں آکھے گا او جنہیں واسکٹ پائی ہوئی، وہ ہن دے کول جائے گا. انہوں جا کے کہا چوری جی مبارک ہوئے. انہوں پتہ ہے میں کدی کسی نوں ککھ نہیں دیتا. انہوں پوچھے گا تینوں کلیا کنے؟ آندا جی مینوں اس بندے نے کلیا. آندا میں نہیں. نالے غصے جائے گا. آندا جناب پھر وہ دس دے ہن ہے کیڑا؟ یعنی لاڑے دا لگدا کیڑا ہے؟ سمجھ آ گئی ہے نا؟ انہیں ہن اشارہ وہ دے ول کرنا جدے ہاتھ وچ تھیلا ہے، بیگ بیگ جدے ہاتھ وچ. جنہاں پتراں دی شادی کیتی انہوں پتہ بیگ کدے ہاتھ وچ ہوندا. نوجواناں نوں تے نہیں نہ پتہ، بزرگاں نوں پتہ تھیلا جدے ہاتھ. جدوں انہیں تھیلے والے نوں جا کے کہنا نا چوری جی مبارک ہوئے، انہیں نہیں آکھنا میں نہیں.
آکھے گا پاویں ماڑا ہی کیوں نہیں پتر ویان آیا راضی کر کے کلا آئے حضرات جبریل کہندا میں کون دین والا او دے کولوں منگ جن بیت اللہ نو عطا فرمایا بدل رب دی بارگاہ چرد کیتی ہے مولا عطا فرما اللہ فرمایا بدلا ورنا شروع کر دے عرض کیتی مولا اگے جدوں حکم دیندا رہیا وردا رہیا اج حکم دیویں گا تے ور جانا پر انعام کوئی انوکھا دے جواب آیا اگے جدوں وردا رہیا او پانی دیاں چھٹاں پاندا رہیا او پانی دیاں کڑیاں آج پانی دیاں چھٹا نہیں پانیاں ایک کڑی امبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا فضاواں مہک جان گیاں روڑے پہ جان گے ہوئے مبارک ہوئے سونا آگیا آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا اگر تسی سارا شعر نام ہی پڑھو تو دیوانی ہو گئی یہی پڑھ لو بن دیکھے دنیا دیوانی اور جب سے ہوئی آمد میرے سرکار کی دنیا کی ہر چیز سہانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی حضرات نیوکار حضرت آمینہ پاک آپ فرماندیاں جدو رب کائنات میں الال عطا فرمایا فرماندیاں جسم وچوں وہ بینی بینی خوشبو آن دی ہے ایک دن عبدالمطلب پاک نے بلایا فرمایا بیٹی تینو عبداللہ دے جان دا کوئی غم نہیں آکھیا بابا اگر غم میں نہیں کرنا اور کون کرے گا اے بیٹی خوشبواں کتھوں لیا کے لانی ہے آکھیا بابا کدی بار تے گئی نہیں خوشبوان کتھوں لے آکے استعمال کرنیاں پر ایک گل ضرور ہے اے جدوں دا رب کائنات نے اے لال عطا کیتا ہے پتہ میں نو بھی کوئی نہیں خوشبوان کتھوں آندیاں جدوں دا اللہ لال دیتا ہے نا پتہ میں نو بھی نہیں خوشبوان کتھوں آندیاں میں نے ایک بندہ کہنے لگا 9 مہینے اسی بھی ماں دے پیٹ چ رہنے ہیں تے 9 مہینے نبی بھی ماں دے پیٹ چ رہے ہیں تے ساڈے تے نبی چ فرق کی ہے میں کہا تو اپنی ماں کولوں پوچھ اسی نبی دی ماں کولوں پوچھنے ہائے جدوں انہیں اپنی ماں کو پوچھیا نا اماں دس تے ماں نے آکھیا پترا جدوں تک تو میرے پیٹ اتنے سا آیا نہ مینوں کدی چکر آئے سن نہ کدی متلی آئی سی نہ کدی دل گھبرایا سی نہ کدی الٹی آئی سی پترا جدوں تو آ گیا الٹی آن لگ پئی متلی آن لگ پئی دل گھبران لگ پیا چکر آن لگ پے پھر کدی مٹی کھاندی سا کدی گاچی کھاندی سا میں کہے تے تیری ماں نے آکھیا نا ہن چل ذرا نبی دی ماں دی بارگاہ وچ میں پوچھیا سیدہ تسی دسو فرمایا جدوں سونے دا نور آیا نا یہ مطلی تے بڑی دور دی گل ہے رب کعبہ دی قسم ہے کھانا کھان تو بعد جے کدی مینوں ڈکار بھی آیا اس ڈکار وچوں بھی امبر تے کستوری دیاں خوشبوواں ہوندیاں رہی پھر تم ویسے کیسے ہو سکتے ہو کتھے گنگو تیلی تے کتھے راجہ پوچھ کو گل جوڑ ہاتھ کنڈے استعمال کیتے جاندے لوگ کا سامنے اور ایک گل ذہن تے رکھنا دو ہی جگہ سن اودوں بھی تے ہون ایک سن کفر دے اڈے شیطانی اڈے تے ایک سن برکتاں والے گھر جدوں حضور تشریف لے آئے تے جڑے شیطانی اڈے سن انہوں تالے لگ گئے بت منہ دے وال ڈگ پے تے آتش کدے بجھ گئے تے تالے لگ گئے شیطانی اڈیاں تے جڑا سی نا برکتاں والا گھر اللہ فرمایا جبریل چنڈا لے جا تے میرے گھر دی چھت تے جا کے لہرا تاکہ لوکاں نوں پتہ لگے نبی دے آن تے شیطانی اڈیاں تے تالے لگ دے نے برکتاں والے گھراں تے جھنڈے ہی لگ دے نے اج بھی باراں نوں ویکھیا کرو جنہاں مسیتاں تے تالے لگے ہون سمجھ جانا اے شیطانی اڈے نے تے جتھے جھنڈیاں لگیاں ہون او سمجھ آیا جے اے برکتاں والے گھر نے
جڑے مصطفیٰ دی آمد تے خوشیاں منا رہے. اللہ اکبر. میں نے ایک بندہ کہنا شاہ لائٹنگ تو سا کتھوں کڈی ہے جڑی لاندے ہو. میں تبرانی دی روایت پڑھنے لگا تھا اس تبری یمن چو آیا. یمن چو اپنے دوستوں نال لے کے چراغ نال لے کے تیل نال لے کے تھیلا نال لے کے حضرات چلدا چلدا مدینہ پاک مسجد نبوی پاک کے جا گیا. اتھے آ کے نبی پاک دے غلام تشریف فرمانے صحابہ نو ملن تو بعد انہیں آکھیا ہوئے ساتھیوں رسیاں ٹنگ دیو. پوری مسجد اندر رسیاں لٹک گئیاں وچ چراغ لٹکا کے پانی وچ تیل ملا کے وچ پا کے وچ بتیاں رکھ کے ادھر چراغ روشن کیتے ادھر آقا آ گئے. آقا فرمایا ہوئے غلاموں مسجد نو روشن کنے کیتا ہے. عرض کیتی آقا یمن وچوں طاؤس آیا جن نے مسجد روشن کیتی ہے. آقا فرمایا نفرت المسجد کنفرت الاسلام. وہ مسجد روشن کرنا لیا انج لگدا ہے جویں اسلام روشن کر چھڑیا. نفرت المسجد کنفرت الاسلام. ہم مسجد روشن کرنا لیا انج لگتا ہے جویں پورا اسلام روشن کر چھڑے. نفرت اللہ فی الدنیا والآخرہ. اللہ تینو دنیا تے بھی چمکا دے وے تینو آخرت وچ بھی چمکا دے. یہ دعا صرف ہونا واسطے ہی نہیں بلکہ نبی پاک دا ہر امتی نبی دے بلاد تے جدوں بھی اپنے کوٹھیاں تے کراں تے مسجداں نو سجائے گا ہر اس امتی واسطے مصطفیٰ دی یہ دعا ہے. ان حضرت آمنہ پاک فرما دیا نے جدوں ملادت جدہ وقت قریب آیا اتھے ایک بی بی جدانا حضرت شفا نے. شفا دوڑ کے باہر گئی. تھوڑی دیر تو بعد وہ قبرہ کے اندر آ گئی. انہاں پوچھیا بی بی ایک قبرہ کے اندر کیوں آئی ہیں؟ ہم نے کیا پتہ نہیں اگوں کی ہون والے پر جو میں ویکھیا میں پریشان ہاں. انہاں کیا ویکھیا کیا؟ انہیں کیا جال تو انظرو النجوم تجلا. انہیں کیا میں ویکھیا آسمانہ تو تارے آکے آمنہ دے کوٹھے تے آمنہ دے کر دیاں کنداں تے چمک رہے. جعلتو انظرو النجوم تجلا. میں ویکھیا آسمانہ تو تارے آکے آمنہ دے کوٹھے تے کنداں تے چمک رہے نے. سائنس کہن دیئے تارا ایک ہی زمین نالوں وڈا ہے. ایک تارا ہی پوری زمین نالوں وڈا ہے. اگر ایک تارا زمین تے آ جائے تے انجے میں زمین اتر ٹکن آ گیا. ایک تارا وڈا ہے. پر حضرت شفا کہنے ہیں الا النجوم ایک نہیں زیادہ ستارے. ہن تسی آکھو کہ شاہ جی یہ کیویں ہو گیا جدوں ایک تارا ہی وڈا ہے تے زیادہ کیویں؟ حضرات ان توجہ کرو رب کائنات دی بارگاہ جدوں سوال کیتا میں کیا مولا یہ تارا زمین نالوں وڈا ہے. اگر ایک تارا زمین تے آ جائے تے زمین ٹکی جاندی ہے پر ایتھے زیادہ ستارے کیوں؟ اللہ فرمایا میں ستاریاں نو آکھیا او ستاریو جتھے تواڈا اصل مقام ہے اوتھے اوڈے ہی ٹھیک ہو. پر جدوں نبی پاک دے ویڑے آونا جے وہ بڑیاں نہیں چھوٹیاں بن کے بڑیاں نہیں چھوٹے بن کے ارے دی دلیل ہے. حضرت جبریل جدوں حضور نے معراج واسطے لین واسطے آئے نا اللہ نے فرمایا کنڈی نہیں کھڑکانی چھت وچ سوراخ کر تے اندر جا یا چھت کھول. اچھا ہن چھت بھی کھل گئی تے کمرے دی ہے نا تے کمرہ کڈا ہونا. آقا نے فرمایا جبریل اوے توں کدی داہیہ قلبی دی صورت وچ آ جانا ہے کدی کسے دی صورت وچ اپنا آپ تے وکھا مینوں اپنا آپ تے وکھا. جبریل نے جدوں اپنا آپ وکھایا تو حضور فرماندے نے 600 پر سن جبریل دے تے ایک پر دی اتنی وسعت سی کہ زمین و آسمان اس ایک پر دی لپیٹ چ آ رہے ہیں.
جبریل دا ایک پر ایڈا وڈا ہے کہ زمین تے اسمان اس ایک پر دی لپیٹ چاہ رہے ہیں، جدا ایک پر ایڈا ہے وہ دے 600 کڈے ہونگے۔ اللہ فرمایا جبریل جتھے تیرا مقام ہے نا اتھے تو ایڈا ہی ٹھیک ہے، پر جدو نبی دے قدمائیں چاہنا ہی چھوٹا بن کے آنا ہی بڑا بن کے۔ یہ ادب مصطفیٰ سکھایا جا رہا ہے، ادب مصطفیٰ۔ انہیں دیکھو ہاں اللہ تعالیٰ نے آمنہ دے کوٹھے اٹھتے تارے کیوں سجائے؟ یہ دیکھی وجہ تارے کیوں سجائے؟ اگر کوئی تو انہوں پوچھے اے دلیل دینے لگا اللہ نے تارے اس تو سجائے نہیں، پر میرے نبی دے امتیاں نے ایک ویڑا ایسا ہونا ہے پر جدوں اپنیاں مسیطاں تے بھی کم کمیں تے لائٹاں لانیاں تے کراں تے بھی لانیاں تے کوئی پوچھے گا اے کدی سنت ادا کر دیو تے سینہ چوڑا کر کے آکھن اسی اپنے رب دی سنت ادا پہ کر رہے ہیں۔ رب کائنات نے آمنہ دے ویڑے تارے سجائے، اسی اپنے کراں تے لائٹاں لا کے سنت ادا کر رہے ہیں۔ اور اللہ توجہ کرے حضرت آمنہ پاک فرماندیاں نے جدوں حضور میری گود چاہے نا رائی تو سلاست آلام میں 3 چنڈے ویکھے۔ کنے جنہوں 3 نہ ہوں تے بولو پچھے کو گل ہون رہی ہے جی تو اسے اپنیاں کر رہی ہیں میں پھر چھاڑ دینا۔ حضرت آمنہ کہنی ہے سلاستا رائی تو سلاستا آلام میں 3 چنڈے ویکھیں، عالم بالمشرق، عالم بالمغرب، عالم فی ظہر الکعبہ۔ ایک مشرق چ لگا، ایک مغرب چ لگا، ایک بیت اللہ دی چھت تے لگا ویکھیا۔ یعنی رب کائنات نے نبی پاک دی آمد تے سب تو پہلا چنڈا اپنے کارتے لا کے ایدہ چھڑے اوہ میں رب ہو کے اپنے محبوب دی آمد تے سب تو پہلا چنڈا اپنے کارتے لا کے توانوں دلیل دے چھڑیے اوہ جدامی نبی دا ملاد آوے اپنے کوٹھیں تے چنڈے لا کے رب دی سنت ادا کریا کر اپنے رب دی سنت ادا کرے گا۔ اور پھر وہ چنڈے صرف حضرت آمنہ نو نظر آئے، کسے بی بی نو اتنے بیٹھا نظر نہیں آئے۔ تو اسی پوچھو گے کیوں؟ یہ دی کی وجہ عمومی طور تے فطری عمل ہے، خامد فوت ہو جائے نا تے بی بی دے بچہ پیدا ہو جائے تے وہ دے ذہن چ کئی قسم دے خیال ہوندے نے، بندہ تے دنیا تو رخصت ہو گیا ہے تے بچہ آ گیا ہے، پتہ نہیں یہ ہن کی بنے گا، یتیم ہے، پتہ نہیں کس طرح پڑھے گا۔ اجی حضرت آمنہ دے دل چے خیال نہیں آیا۔ اللہ فرمایا آمنہ اے نہ سوچی پہ میری گودے چاہ گیا تے دا کی بنے گا، تو نہیں یہ سوچنا میری گودے چاہ گیا تے دا کی بنے گا۔ ہون اے ویکھنا ہی جدا جو بنے گا اے دا صدقہ بنے گا۔ آئے ہائے ہائے ہون جدا جو بنے گا نا یہ دی وجہ تو بنے گا تے نالے یہ نہ سوچی پہ میری گود یتیم بن کے آ گیا، یہ یتیم بن کے تیری گود تے آ گیا ہے، پر ایک ویڑا ایسا ہونا ہے مشرق وچ بھی یہ دی عظمت دے جھنڈے لہران گے، مغرب وچ بھی یہ دی عظمت دے جھنڈے لہران۔ ہن اسی طرح نے مشرق وچ اسی مشرقی اے علاقہ ساڈا اسی تے حضور دی آمد دے جھنڈے پھڑ کے تے لہرانے ہیں تے نعرے مارنے، اسی جو حق ادا کرنے جڑا اللہ نے وعدہ کیتا بی بی آمنہ پاک نال کہ تیرے پتر دی عظمت دے چنڈے مشرق وچ لہران گے تے ہن مغرب دا پتہ کیویں کریے۔ میں پیدا کرنے والے دی قسم اٹھا کے ممبر رسول تے بیٹھ کے گل کرن لگا۔ 12 ربیع الاول والے دن دی اپڈیٹ میں ویکھی انگلینڈ دے جیڑے شہر وچ بھی 12 ربیع الاول دا جلوس نکلیا نا اللہ دی قسم اٹھا کے کہنا ہونا عیسائیاں تے کافراں دیاں ٹریفکاں بند ہو گئیاں، مصطفیٰ دے میلاد تے چنڈے گزارے جا رہے تھا۔ پتہ لگ گیا صرف اللہ نے یہ وعدہ نہیں سی کیتا بلکہ مشرق وچ بھی لہرا رہے ہیں تے مغرب وچ بھی لہرا رہے ہیں۔ ایسے واسطے ازی کہنے ہیں فضل رب اولا اور کیا چاہیے،
فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے باما ایتھے رکھ کے پڑھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل حضرات نبی پاک تشریف لے کے آگئے حضرات حضرت آمنہ پاک کہنے خرج منی آپ فرما دیا میرے وچوں نور خارج ہویا اپنے کوٹھے چلیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے حضرات دیوکار جس نبی پاک دی آمد تے وہ نور دا اے عالم ہے وہ ساکہ دی جوانی دا کی عالم ہوئے گا وہ جدے آنتے ظلمتا مٹ گئیاں وہ ساکہ دی جوانی دا کی عالم ہوئے گا حضرات نبی پاک دی پھپھی جان حضرت صفیہ کہنیاں اے بچہ پیدا ہوئے سب تو پہلے بچے دا ناڑو کٹیا جاندہ ہے ناڑو کٹن دا ارادہ کیتا ہے میں بیک کے حیران رہ گئی آقا دا تے ناڑو وہ ہے ہی کوئی نہ ایک بندہ کہندہ شاہ جی ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی میں کیا نانا وہ ہے ہی کوئی نہ اندہ شاہ جی دلیل کیے میں کیا بچہ ماں دے وہ پیٹ چوے تے بچہ خوراک دا محتاج ہوندہ ہے پر میرا نبی نو بچہ ماں دے پیٹ خوراک دا محتاج ہوندہ ہے اس واسطے ناڑو ہوندہ ہے میرا نبی محتاج نہیں کیونکہ ہے ہی نور ہے اس واسطے آقا دا ناڑو تے ہے ہی کوئی نہ پھر فرماندیاں نے غسل دین دا ارادہ کیتا ہے آقا دے چرے وال ویکھیا حضور دیاں زلفاں وچوں پانی دے قطرے ٹپک رہے نے آواز آئی صفیہ انہوں غسل نہیں دینا اے میرا محبوب اساں غسل دے وہ دے کے گلے آئے پھر سرما پان دا ارادہ کیتا ہے تے آقا نے اکھاں کھول کے میرے چہرے تے لائیاں فتوہا مکھڑا واللہ زلف معزاز کا کجلا پایا ہے سارے اے ہوئی آنکھ دینے واہ واہ رب نے یار سجایا حضرات دیوکار آقا علیہ السلام دے دادا جان حضرت عبدالمطلب وہ بیت اللہ دا طواف پہ کر دینے تے بیت اللہ بار بار آئے نبی پاک دے گھر وال جھکدا پہ آئے آپ فرماتے نے حیران ہو گیا پتہ نہیں وڈیرا ہو گیا ہو سکتا ہے نظر کمزور ہو گئی ہے جدی وجہ تو پتہ نہیں پیا چلدا میں غور نال کھلو کے وکھیا کہ واقعی بیت اللہ گھر وال جھکدا پہ آئے اتنی دیر ایک جوان آ گیا آکے کہندہ ہے او سردار مبارک ہوئے اللہ تینوں ہوئے پوترا عطا کیتا اللہ تینوں پوترا دیتا ہے حضرت عبدالمطلب فرماندے نے میں جان گیا یہ بچہ کوئی عام بچہ نہیں جتے اونتے بیت اللہ بھی جھوم جھوم کے خوشیاں منا رہے ہیں اور میرا وجدان کہندہ کی ہوئے گا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا کملی آیا کملی والا آیا کملی والا آیا
कमली जिसके आने से लगा कुफर के मुंह पे ताला आया कमली वाला आया कमली वाला आया कमली वाला आया कमली वाला। इधर हुजूर तशरीफ लैके आ गया, उधर बनु साद कबीले दियां दाइयां जिन्हां विच एक दाई दा नाम है हलीमा। ये हजरत हलीमा सादिया कहंदियां ने साडे ते 61 साली दा दौर सी, कारोबार है कोई नहीं सन, ते दरख्तां दे पत्ते ला ला के आप भी खाने ते बच्चों नूं खवाने, ऐसा दौर सी। ते रबीउल अव्वल शरीफ दी 12 दा दिन गुजर गया तो कुछ दिन बाद मैं पत्ते पई तोड़नी है तो दूसरियां सखियां भी नाल आके कपड़े अपना पत्ते पईयां तोड़ दियां ने अपने घर ले जाने वास्ते। ते आवाज आई नहीं हलीमा पत्ते तोड़ने बंद कर दे, तेरे औखे वेले मुक गए नहीं ते सौखे वेले आ गए। हजरत हलीमा कहदियां ने ना दीदा आवाज पर्दा गैब चोण वाली आवाज, मैं तेनू ये नहीं कहती मेरे सामने आ या दीदार करा, पर पता चल जाए वो कौन है जिदे आउण ते औखे वेले मुक गए सौखे वेले आ गए। आवाज आई ओदे बाप दा नाम अब्दुल्ला, ओदे दादे दा नाम अब्दुल मुतलिब, ओदा नाम मुहम्मद, मक्के दी सरजमीन ते आया ए छेती जा ओ तेरा इंतजार करदा। हजरत हलीमा कहंदियां ने मैं चलण दा इरादा कीता, आवाज आई कल्ली ना जाई। नहीं हलीमा कल्ली नहीं जाना। अच्छा फिर की करां, ए जड़ियां तेरे नाल पत्ते पईयां तोड़दियां ने इन्हां नूं नाल लैके चल। हजरत हलीमा कहंदियां मैं हैरान होके पुछया भई ओ बच्चा ते एक है ते इन्हां इन्नियां जड़ियां ने उत्थे जाके की करना। आवाज आई ओ ते इक्को ही है, पर अल्लाह ताला ने ओदे आउण दी खुशी है जिन्हां नूं धीआं देणियां सड़ना उन्हां नूं भी पुत्तर अता फरमा छड्डिया। अच्छा असी महफिल पाक ते चौल वंड लईए, बदाना वंड लईए, लड्डू वंड लईए ते साडे ते फतवे लग जांदे ने। मैं क्या रब ते फतवा ला जिन्हें नबी दी आमद ते अरब विच पूरा साल मुंडे वंडे ने। आए एडा वड्डा लंगर किसे दे घर बेटी दिती नहीं, अल्लाह पुत्तर ही अता कीते। और अज भी कोई चाहे ना कि मैनू अल्लाह पुत्तर देवे मेरियां धीआं ने ते रबीउल अव्वल दी 12 दी निस्बत रख ले दिल ते ये सोच ले मालिका मैं हुजूर दा मिलाद मनावांगा ते अपने पुत्तर दा नाम नबी पाक दे नाम दी निस्बत नाल रखांगा, मैनू पुत्तर दे ते अल्लाह पुत्तर ही अता फरमाएगा। हुजूर के मिलाद का सदका पर कोई इत्थों मन्ने। हजरत हलीमा सादिया फरमांदियां ने जिस वे मैं चली तो 36 साल की उम्र से हजरत हलीमा की ते बुखार बड़ा रस्ते तेज चढ़ गया तो प्यास बड़ी लग गई तो आप दे खामद कहन लगे जनाबे हारिस हलीमा अजे सफर वाह है कित्थे ताइफ ते कित्थे मक्का तो थोड़ी देर सस्ता लै आराम कर लै तो जो ठीक हो जाएंगे फिर अगे चलांगे, अजे सफर बथेरा है कोई मसला नहीं। हजरत हलीमा कहनिया ने नीचे उतर के लेट गई, आँख लगी किस्मत जाग पई। रब्बे कायनात ने फरमाया फरिश्ते पता जे कौन है, अल्लाह हलीमा है तेरे नबी पाक दी दाई बनन वाली है। फरमाया 36 साल उम्र बुखार चढ़िया वो प्यास लगी है वो छेती जाओ इस हालत में नबी को न जाए तंदुरुस्त हो के जाए। फरिश्ते आ गए खूबसूरत जवान आन के प्याला पेश किया। हलीमा उठ आप फरमादियां अखा खोल के उन्हां वल वेखिया। मैं पुछया वे तुसी कौन हो, उन्हां क्या इंट्रोडक्शन बाद पहला पानी पी। हलीमा कहंदियां पहला कदी ऐसा पानी नहीं वेखिया, दुध नालों चिट्टा शहद नालों मिठा अंबर नालों ज्यादा ये खुशबूदार है। पहला घुट भरिया वो प्यास चली गई, दूसरा घुट भरिया बुखार चला गया, जदों तरीजा घुट भरिया इंज लग्या जिवें गई जवानी वापस आ गई। इंज लग्या मैं जिवें फिर तो जवान हो गई। अच्छा हजरत हलीमा कहदी मैं पूछा वे तुसी कौन हो, उन्हें कहा अल्लाह के फरिश्ते हैं। अच्छा वे पानी कित्थों ले आए हो, उन्हें कहा बीबी नहरे हयात दा पानी।
حضرت حلیمہ حیران ہو کے کہنے ہیں ایک نہر فرات ہے، ایک دریائے نیل ہے، ایک دریائے دجلہ ہے، یہ حیات کتھوں نہیں لنگ دی ہے؟ انہوں نے آکھیا بی بی یہ دا تعلق زمین نال نہیں، اے جنت وچوں لنگ دی ہے تے اللہ تیرے تے کرم تاں کیتا ہے تو دے محبوب دی دائی بنن والی تھائے۔ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے، یکتا تیری چوڑی وچ ایک گوہر پایا جانا ہے، تیرے حق پچھانے گا نالے چارے گا اے تیریاں اے بکریاں نو اسے نو ایک دن عالم دا مختار بنایا جانا ہے۔ حضرت حلیمہ حضور نو لین واسطے مکے داخل ہویاں تے نبوت دی بینی بینی خوشبو آنی شروع ہو گئی، جتوں خوشبوئاں دے ہلے آن لگ پئے اس دروازے تے آ کے بیٹھ گئیاں، دروازہ کھڑکایا، ایک کنیز باہر آئی، پوچھیا کون؟ آکھیا میرا نام حلیمہ ہے، پیشے دی دائیاں اے بچہ لین آئیاں، انہاں کیا بچہ تے ہے وے پر ہے یتیم ہے، پتہ نہیں کچھ لبے کے نا دائیاں نو لالچ ہوندہ ہے بچے دی پرورش تو بعد کچھ انعام ملے گا، پر ایدہ باپ سر تے کوئی نہیں ہو سکتا ہے، کچھ لبے کے نا حلیمہ کہندیاں نہیں پچھے ہٹ جا جدے بارے تو پیدا سنی ہے، او دے آن دیاں خبران اللہ میں نو پہلے ہی دے دیتیاں۔ اس نبی دیاں خبران تے اللہ میں نو پہلے ہی دے چھڑیاں ہٹ پچھے۔ آپ فرماندیاں میں اندر داخل ہوئی تے حضور سفید رنگ دے اونی کمبل چرام فرما رہے آئے۔ آپ فرماندیاں حضرت آمنہ پاک کو میں اجازت منگی تیرے لال نو بیخ لواں جے اجازت ہوئے؟ حضرت حلیمہ کہنی ہے، حضرت آمنہ کہنی ہے اجازت ہے؟ میں نے ایک بندہ کہنے کا شاہ جی دائیاں تے پہلا میں آئیاں سن پر نبی پاک نو ریجیکٹ کر کے چلیاں گئیاں، میں کہا پاگل دیا پترا جدی دائی حوا بن کے آوے، جدی دائی آسیہ بنے، جدی دائی مریم بنے، جدی دائی حاجرہ بنے، اینا دائیاں دی کی جرت مصطفیٰ نو ریجیکٹ کر کے چلیاں جان، دائیاں آئیاں ضرور سن پر میرے نبی آنکھ کھول کیوں نہ ول ویکھے ہی نہیں، اس واسطے آقا نے کسے دائی نو پسند ہی نہیں کیتا کیونکہ آقا تے حلیمہ دا انتظار کر رہے حضور تے حلیمہ نو ڈیک رہے تے جدے واسطے سمانہ تو دائیاں ہوں، اینا دائیاں دی کی جرت میرے مصطفیٰ نو ریجیکٹ کر جا حضور تے ویکھے آپ فرماندیاں نے حضور دے چہرہ پاک تو کپڑا پران کیتا ہے تے ویکھ کے حیران رہ گئی، اے تن میرا وہ چشمہ ہووے تے مرشد ویکھنا رجاں ہو، لو لو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں ہو، اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے ہور کدے بل ہوئے پجاں ہو، مرشد دا دیدار ہے باہو آقا دا دیدار، مل کے آکھو آقا دا دیدار ہے باہو سوہنے، آقا دا دیدار ہے باہو تے لکھ کروڑاں ہجاں ہو۔ حضرت
हलीमा नबी पाक नूं लैके अपनी डाची ते गोद च बैठ गईयां पिछे खामद बैठ गया वो डाची जड़ी कमजोर है अगे टुरदी नहीं सी हुण रुकदी नहीं अगे टुरदी नहीं सी हुण रुकदी नहीं हजरत हलीमा कहदियां ने ये डाची है पहला ते टुरदी नहीं स हुण रुकदी नहीं डाची ज़बाने आल चों वो बोल के कहदी है हलीमा भावें कमजोर पर मेरे वर्गे मुकद्दर भी किसे दे वेखे मैं भावें माड़ी क्यों नहीं पर मेरे वर्गे मुकद्दर वेखे नहीं किसे दे हाय जदों डाची तेज हो गई उन्हां दाइयां कोलों जड़ियां एक एक हफ्ता पहले निकल गईयां उन्हां दाइयां कोलों जदों वो डाची तेजी नाल गुजर गई वो हैरान रह गईयां पुकार के कहंदियां हलीमा नहीं सवारी बदल लईया हलीमा कहंदियां नहीं चलियो सवारी नहीं बदली बल्कि सवार बदल गए सवार ही बदल गए हुण हज़रत हलीमा सादिया हुजूर नूं लैके जदों अपने घर गई ना ते अगे कदी रात नूं दीवा नहीं सी बलिया हुण कदी दिने भी नहीं बुझदा ते महल्ले दीयां बीवियां महल्ले विच इकट्ठियां हो के ना एक दूसरे दे कन्नां च सरगोशियां करदियां भाई हलीमा इन्नी अमीर हो गई इन्हें तेल इन्ना कित्थों लै लिया अगे तो कदी राती दीवा नहीं सी बलिया हुण दिने भी नहीं बुझाती इनू पुछो तो सही एडी अमीर कित्थों आ गई इनू खजाना कोई मिल गया हजरत हलीमा बाहर निकलियां ना तो बीबियां ने पूछया नहीं हलीमा अगे तो कदी राती तेरी कुल्ली च दीवा नहीं सी बलिया हुण कदी दिने भी नहीं बुझदा इन्ना तेल कित्थों लै ली बड़ी अमीर हो गई है हजरत हलीमा मुस्कुरा के कहंदियां नहीं चलियो जदों दा मेरी कुल्ली विच सोहना मुहम्मद आ गया मैं ते दीवे उंज ही तोड़ छड्डे दीवियां दा काम ही कोई नहीं सिराजे मुनीर आ गया और हजरत हलीमा सादिया दी एक कदन सी जिहदा नाम सी खौला उतबा ते शैबा दे दो पुत्र लैके आई मक्के दे सरदार सन ते पैसे वाले सन ते हजरत हलीमा हुजूर नूं लैके आईयां सन बाप दा साया सिर ते कोई नहीं और आले सुन्नत व जमात दे नजदीक दुर्रे यतीम दा माना ये नहीं जिहदे सिर ते बाप नहीं दुर दा मतलब हुंदा गौहर यतीम दा माना नायाब दुर्रे यतीम दा मतलब है गौहरे नायाब जिस जैसा जमाने में कोई ना हो आए असी हुजूर नूं दुर्रे यतीम इस वास्ते आखना कि आप जैसा कायनात में कोई नहीं ये गौहरे नायाब है और तवज्जो करो हजरत हलीमा सादिया दे बारे चो गल्लां करनियां शुरू कर दित्तियां उन्हें कहा मैं पुत्र लैके आई बड़े बड़े सरदारां दे ते मैनू इनाम भी लभना मैनू बड़ा कुछ लभेगा ये हलीमा एक यतीम लैके आ गई है जिहदे सिर ते अब्बा ही कोई नहीं इनू की लभना जे वाला हजरत हलीमा नू पता चलिया तो हजरत हलीमा ने बाजार च डक के ना खोला तो कहन लगियां गल सुननी जे तू कदी मेरी कदर ना हुंदी मेरी रिश्तेदार ना हुंदी तो तेनू मैं 10 मत देंदी मेरे लाल दे मुतलक गल किवें पर भावें हुण तू रिश्तेदार ही है मेरी अगों कीती है पहला कीती है ना हुण अगों जबान दराजी मेरे लाल दे बारे ना करी उन्हें आख्या तेनू एडा ही मान है अपने पुत्र ते आपने फरमाया मैनू बड़ा मान है उन्हें कहा मेरे पुत्र रज सोहने हजरत हलीमा फरमांदियां विखा फिर मैं भी तो वेखा किड्डे सोहने लैके आई वो कहती है तू अपना भी विखाएंगी हजरत हलीमा फरमाया मेरा कोई किसी को लुकिया छुपिया तो नहीं ना हुण हजरत हलीमा नूं खौला अपने घर लै गई घर जाके जो पुत्रां दे मूँह तो कपड़ा परां कीता ते औरतां दे पहचानण दी हिस्स बड़ी बरीक हुंदी बच्चा पहले दिन दा होएगा ना अजे 1-2 घंटियां दा ही होएगा तो वेखना शुरू कर देणगीਆਂ किदे ते गया जे रंग का काला हो गया तो कहणगीਆਂ दादे ते चला गया रंग का चिट्टा होएगा तो कहणगीਆਂ नाने ते गया ते जे नक मोटा होएगा तो कहणगीਆਂ नक चाचे ते चला गया ते जे नक पतला होएगा तो कहणगीਆਂ मामे ते चला गया ये फितरी अमल क्योंकि उस वेले उत्ते हुंदियां ही बीबियां सारियां अपनियां दा पक्ष मारदियां हैं कोझा होना तो दादकियां ते पा देना सोहना होना तो नानकियां वा हजरत हलीमा सादिया जो उहदे पुत्र वेखे ना तो हजरत हलीमा फरमांदी ये तो मेरे लाल दे पैर दी चीची वर्गे भी नहीं था उन्हें आख्या तू बड़ा मान किया अपने पुत्र ते चल हंदरा विखा
ہوں سوچتی جاتی ماں اللہ بھی نقص کھڈانگی یا بھی کوئی کمی کھڈانگی یا بھی کجی کھڈانگی اے بھی نقص کھڈانگی یا بھی نقص کھڈانگی یا بھی کمی کھڈانگی یا بھی کجی کھڈانگی سوچتی نا حضرت حلیمہ دے ویڑے وار گئے حضرت حلیمہ نے کپڑا جدوں کیتا نا پراں تے خولا دیاں نظراں حضور دے چہرے تے ٹک گئیاں اکھ نہیں چمکدی سکتا تاری ہو گیا حضرت حلیمہ کہندیاں نہیں خولا ہوری چپ اج میں تسی چپ پھر فرمایا نہیں خولا چپ موڈے تو پھڑ کے لائے نہیں خولا آندھی ہے ہاں نہیں بولتی نہیں آندھی انہیں بولن جو گا چھٹے آئے ایک ماہ مدن مرحبا مرحبا آمنہ کے لال آمنہ کے لال بہت اچھا تو جو ہے ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کن کی خبریں دکھلا کے پھبن سنا کے سخن ارے جیت گیا مورا تن من دن حضرات اسی میلاد پڑھ دے رہی ہے ساری زندگی ذکر کر دے رہی ہے ایسا مک جانا ذکر نہیں ختم ہونا میں آخر تے پیغام ایک دینا ہے اسی 12 ربیع الاول والے دن بازار صاف کرنے ہیں نالیاں صاف کرنے ہیں سانو کوئی پوچھے اوہ بازار کیوں صاف کر رہے ہو اسی کہنے ہیں اساں اتھوں میلاد دا جلوس لے کے لنگنا ہے یہ ساڑی خوشی ہے کہ اسی میلاد دا جلوس لے کے اتھوں دی گزر کر حضرات بازار اس تو صاف کرنے ہیں کہ اساں اتھوں لنگنا ہے اساں 70 سال ساڑی عمر ہو گئی تے داڑیاں چٹیاں ہو گئیاں اساں کدی وہ دل صاف نہیں کی تھا جتے مصطفیٰ دا بسیرہ ہونا ایتھے سبحان اللہ نہیں سی کہنی چاہیے تھی ایتھے استغفر اللہ کہنا چاہیے سی پر دل تے صاف کریے نہ سی اپنا کدی ساڑے دل صاف نہیں ہوئی اے نظراں اے اکھاں غیر عورتاں والتے تک دیاں نے کدی فجر دی نماز تو بعد انہاں اکھاں قرآن کیوں نہیں تکے وہ سارے کام اپنی خوشیاں واسطے کر رہے ہیں کدی کوئی کام اللہ تے اللہ دے رسول دی خوشی واسطے بھی کیتا ہے ہر میلاد شریف دے جلوس ہوتے ساڑے کئی گز دے بینر لگ دے تے ساڑے دھی بہن ماں دے سر تے ایسا کدی چادر نہیں دیتی کہ انہوں پردہ نصیب ہو جائے ہر سال کپڑا بددا جاندہ تے ساڑی ماں بہن دھی دے کپڑے گھڑتے جاندے اساں کدی نہیں سوچے معاشرہ ٹھیک کرو معاشرہ کدھا نہ ہے اسی 5-10 بندے ہیں اس ہٹا نہ ہے معاشرہ اگر اسی اپنے گھر وچ اسلامی قانون نافذ کر لیں اپنی تھی بہن ماں گھر وچ پردہ دئیے تو 5 وقت دی نماز گھر وچ بیٹھ کے ماں اپنی تھی نوں مصلی بچھا کے نال کھڑیاں کر کے پڑھے تے باپ مسجد وچ آن لگے اپنے پتر نوں انگلی پکڑ کے مسجد وچ لے کے آوے مینوں پیدا کرنے والے دی قسم ہے وہ بچہ جوان ہو کے بڈھا ہو کے بھی کدی نماز دا تارک نہیں ہو سکتا موسٹلی بہت سارے بندے نے کہ مسجد جنت ہے اور محفل بھی جنت ہے کیونکہ حضور دا فرمان ہے اذا مررتم بریاض الجنت فرتعو میرے غلاموں جتھے تو انہوں جنت باغ نظر آ جان انہاں بچوں کچھ نہ کچھ کھا لیا کرو کالو مارے آذ الجنہ آقا جنت دے کیڑے بغات نے کالا حلقہ ذکر فرمایا ذکر دیا محفلہ میں جنت نے المسجد مسجد بھی جنت ہے یہ تسی ان مسجد یہ جنت دے ویچ جنت سجا کے بیٹھے جنت وچ جنت سجا کے ہن جڑے تہاڈی اس جنت دے گوان جننے گھر نے اگر 5 ویلے اپنے کام کار چھڈ کے اس جنت وچ نہیں نہ ہوں گے میرے جملے سن لو اپنے کما کاراں نوں پیچھے پا کے نماز دے اس جنت وچ نہیں ہوں گے او قیامت والے دن پل صراط لنگ کے تے اس جنت وچ بھی نہیں جا سکتے اور حضور دا فرمان ہے جڑا بندہ 5 وقت مسجد وچ جاوے نا
کوئی بندہ کھڑا ہو کے دے بارے چ کہہ سکتا بندہ جنتی ہے کیوں وہ 5 وقت ایس جنت چاہتا ہے جنوں ایس جنت چاہن دی عادت پہ گئی ہے اللہ نے وہ بھی جنت دے واسطے حلال کر چلی اپنی مسجداں سجاؤ حضور کسے مولوی کو پوچھ لو نبی پاک نے سب تو پہلا پیدا ہوندے کیڑا کام کیتا ہے سارے آکھن گے اللہ نے سجدہ کیتا ہے تے معراج دی رات اللہ نے تحفہ بھی سجدیاں دا دیتا ہے اوے اصل میلادی ہو جے جڑا سجدیاں نال پیار کرے جڑا سجدے نال پیار نہیں نہ کردا اسیاں سنی نبی پاک دا پہلا سجدہ تے حسین دا آخری سجدہ جس بندے دے ذہن چنا تو کدی بھی نماز تو غافل نہیں ہو سکدا اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین